جشن آزادی مبارک۔ میں تہاڈا میزبان سرفراز۔ تے چھوٹی جیہاں دو چار گلاں نیں کہ اگر میرے ناظرین غصہ نہ کرن، بیتیاں رتاں دے ولوں تہانوں جشن آزادی مبارک کہنا واں۔ تے گلاں ایہہ نیں پئی جیہڑے ساڈے ویر نیں اج دا دن بڑی خوشی احترام دے نال مناندے نیں، اوہناں دے وچ کجھ ایسے وی نیں کہ جیہڑے بڑا ہی شور شرابہ کردے نیں تے نالے موٹر سائیکل تے ویلنگ وغیرہ کردے نیں۔ تے اوہناں اگے اپیل اے، گزارش اے کہ اپنی وی حفاظت کرو تے دوسریاں دی حفاظت کرو، اپنی جان دی وی حفاظت کرو تے دوسریاں دی۔ نہ کہ ایسا ہووے کہ اپنا وی نقصان کرو تے اپنے والدین دا وی نقصان کرو، کیونکہ والدین دا زیادہ نقصان ہوندا اے۔ جد بچے نوں کجھ ہوندا اے نا تے والدین دی جان تے بن جاندی اے۔ تے جیہڑے ساڈے ڈرائیور بھرا نیں وڈیاں گڈیاں والے، جنہاں دے وڈے ہارن لگے نیں، اوہناں اگے وی اک اپیل اے کہ ہارن اوس ٹائم وجایا کرو کہ جس ٹائم تہانوں ضرورت ہووے۔ بعض ٹائم دیکھیا جاندا اے کہ وڈے ہارن جیہڑے ہوندے نیں وڈیاں گڈیاں والے، اوس جگہ تے ہارن وجاندے نیں کہ جتھے کوئی موٹر سائیکل تے جا رہے نیں، بچے نیں اوہناں نال چھوٹے چھوٹے، بعض ٹائم بچے ستے ہوندے نیں تے اوہ وڈا ہارن جس ٹائم وجدا اے تے اوہ بعض ٹائم بچے جیہڑے نیں ڈر جاندے نیں، ترڑک جاندے نیں۔ اوہ سبب اوہناں دے بخار دا وی ہو جاندا اے یا ڈر جاندے نیں بچے۔ تے برائے مہربانی میری گل دا غصہ نہیں کرنا۔ تے جتھے تہانوں ضرورت اے اوتھے ہارن وجایا کرو، خاص طور تے وڈیاں گڈیاں والے، نہ کہ ایہو جیہا کوئی کہ ایہہ تہانوں وی پتہ اے کہ بعد وچ اوہ وی کی کردے نیں، اوہ وی جنے جوگے ہوندے نیں، فیر گال مندا کر دیندے نیں، کیونکہ اوہناں دے بچے ڈر جاندے نیں۔ تے برائے مہربانی ایہناں چیزاں تے عمل کریا کرو۔ تے ملک پاکستان دی آن بان شان دا خیال کرنا ساڈا کم اے، ساڈے اداریاں دا کم اے۔ تے جنے ساڈے ملک دی حفاظت کرن والے نیں، ساڈے سرحداں تے نیں، تے اوہناں ساریاں نوں میری طرفوں سلام پیش اے۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔